سیدہ فرمان دیا نے میں سرکار دی بارگاہ وچ حاضر ہوں. سرکار فرمان ادعو لی سید العرب, جاؤ عرب دے سردار نو بلا کے لے آؤ. حضرت سیدہ فرمان دیا نے الست سید العرب, یا رسول اللہ کیا تسی عرب دے سردار نہیں, تواڈے تو ود کے سردار کون ہو سکتا ہے؟ میرے سرکار فرمان دے نے انا سید ولد آدم, فرمایا میں اولاد آدم دا سردار ہاں. فرمایا جڑا میرا علی ہے او عرب دا سردار ہے.